نبی پاک دے جسم دا وزن میرے تے پیا تے میں سمجھ گیا شاد کو بیوہ ہو گئے ایشا اج حسنین دے نانا دنیا تو ٹر گئے نے اج فاطمہ دے ابو دنیا تو ٹر گئے نے کہندا صدیق پہلے میں مر جاوندا غم غبیب والا جریا نہ جاوندا فیصلہ بادیو ہر آنکھ روندی پئی ہے تے نبی پاک دی وفات دی خبر سن کے ابو بکر دے دل تے کی گزریاں ہون گیاں نبی پاک دی وفات دی خبر سن کے نبی پاک دے بلال دے دل تے کی بیتیاں ہون گیاں تے شام پئی او میاں ڈیگر ویلا تے پنچھی گھرانوں آئے او نہیں آندے پھر محمد تے جنانوں موت لے جائے حضرت عائشہ فرماندیاں نے جدوں نبی پاک دی زندگی دے آخری گھڑیاں سن میں ویکھیا میرے پیغمبر دے کر کے آسماناں والا ہاتھ چکے نے تے آپ پڑھدے نے مان نبینا والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہم بالرفیق لالا اللہم بالرفیق لالا حضرت عائشہ فرماندیاں نے نبی پاک بیمار ہو جاندے آپ دے کسے بیماری دا یا بخار دا حملہ ہوندا تے نبی پاک آخری دو سورتاں معوذتین فلق والناس پڑھ کے دم کریا کردے تے اج نبی پاک دی بیماری دے اندر شدت ہے میں سمجھیا نبی پاک بیمار نے اس واسطے دعا نہیں پڑھ رہے سورتاں نہیں پڑھ رہے میں نے کر کے سورتاں پڑھیاں نے تے سورتاں پڑھ کے نبی پاک نو دم کیتا ہے تے آپ فرماندے نے عائشہ بس کر جا ہن دم دے ویلے مک گئے نے عائشہ پاس کر تے ماں عائشہ فرماندیاں نے جے نبی پاک نے آسماناں ول اپنا ہاتھ اٹھایا ہے تے آپ پڑھدے پنے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی جے نبی پاک دا ہاتھ آہستہ آہستہ زمین ولانا شروع ہو گیا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے میرے نال ٹیک لگائی ہوئی ہے نبی پاک دے جسم دا وزن میرے تے پیا میں سمجھ گیا شاد کو بیوہ ہو گئے ایشا اج حسنین دے نانا دنیا تو ٹر گئے نے اج فاطمہ دے ابو دنیا تو ٹر گئے نے انج پلہ کٹایا صحابہ نو آواز دیتی او نبی دیو نوکرو جدے واسطے اپنے ملک چھڑ کے تے محمد دے دروازے تے ڈیرے لائے جے اج محمد دنیا چھڑ کے جے جدے واسطے تسی قربانیاں دیتیاں نے آج نبی دنیا تو رحلت فرما گئے نے اوے مدن پوریا آج 1500 سال ہو گئے نے میرے پیغمبر دنیا تو گیا آج میں نبی پاک دی وفات دا تذکرہ تواڈے سامنے کردا پیا فیصلہ بادیو ہر آنکھ روندی پئی ہے تے نبی پاک دی وفات دی خبر سن کے ابو بکر دے دل تے کی گزریاں ہون گیاں نبی پاک دی وفات دی خبر سن کے نبی پاک دے بلال دے دل تے کی بیتیاں ہون گیاں میرے پیغمبر دی وفات کی خبر سن کے انس دے دل کی بیتیاں ہون گیاں میرے پیغمبر دی عمر عثمان و حیدر دے دل تے کی بیتیاں ہون گیاں میرے پیغمبر دے نواسیاں حسنین دے دل تے کی گزریاں ہون گیاں میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دی کفیت کی ہوئے گی ادھر نبی پاک دی وفات دا پتہ چلے تے حضرت انس بیان کر دینے میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس دن مدینے دے اندر روشنی روشنی سی
جس دن نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینہ پاک دے اندر ہجرت کر کے تشریف لے کے آئے سن تے اس دن مدینے دے اندر اندھیرا چھا گیا جس دن آمنہ دا لال دنیا تو چلا کے آئے جس دن آمنہ دا لال دنیا تو چلا کے آئے مدینے دے اندر طریقیاں مدینے دے اندر اندھیرے ہی اندھیرے کہندا صدیق پہلے میں مر جاوندا غم غبیب والا جریا نہ جاوندا نبی محمد میری قبر تے آمدا نہ ہوندا سکون میرے تائی آن کے ڈٹا لیٹے نبی شفیق نے آن کے ڈٹا لیٹے نبی شفیق نے ٹوٹ گیا نک میرا کیا صدیق نے اللہ چہرے نو چوم لیا سونے رفیق نے چوم لیا چہرے پاک تائی کہندا بلال رات کاڑیاں آئیاں نے رب دے غبیب سانو دتیاں جدائیاں نے جنام دی خاطر میں مارا کھائیاں نے او سونا اج نظر آندا نہیں کہندا معاذ میرا دل نہیں لگدا ٹر گیا بجھ گیا دیوا جڑا چانن سی جگ دا نبی پاک دے صحابہ روندے پے نے ادھر نبی پاک دی اونٹنی گلیاں دے اندر لاندی پھردی ہے کدی مسجد نبی والا آندی ہے کدی نبی پاک دے حجریاں والا آندی ہے کدی بازاراں دے اندر پھردی ہے نبی دی ڈاچی نام اس با صدام دی گلیاں دے اندر پھردی اڑام دی اے نبی دی ڈاچی نام اس با صدام دی گلیاں دے اندر پھر دی نہ کچھ پیم دی نہ کھام دی آسمان وال منہ کر کے پھر دی اڑام دی میرا سوار مینوں دسے نائی وہ کپڑا پھٹے لائیے ترو پاؤ تے دل پھٹے کس سیڑا یارا باج محمد بخشا تے کی مرنا کی جینا تے شام پئی میاں ڈیگر ویلا تے پنچھی گھرانو آئے او نہیں آندے پھر محمد تے جنانو موت لے جائے ٹر کے یار محبتاں والے تے لے گنی نالے غاسے ان بنا ہن دل نہیں لگدا تے جائیے کیڑے پاسے